ان میں بلند تخیر دعوت خطاب دینا سارے آج کے معزز مہمان مقرر شریف بیان واجب الشرحان حضرت مولانا حافظ محمد حبیب اللہ محمدی صاحب حفظہ اللہ تعالی ہمارے سامنے انہیں اپنے مخصوص انداز کے اندر آپ اللہ دا قرآن اور پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا فرمان سناتے ہیں۔ محترم جناب حضرت مولانا حافظ محمد حبیب اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا۔ جڑا حق نہیں مندا ہے درنوں، جڑا حق نہیں مندا ہے درنوں، او دین یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ، شیطان لعین تے نہیں آیا، تے جڑا راز عمر دا منکر ہے، او بشر جدین تے نہیں آیا، صدیق دا سچ، صدیق دا سچ مشکوک ہے تا بد سچ زمین تے نہیں آیا۔ مختصر حمد و صلاۃ حضرات کی وقار ماہ ذو الحجہ دا مہینہ بڑا عظیم المرتبت مہینہ ہے، کیونکہ اللہ پاک نے ساریاں بڑیاں بڑیاں عبادتوں اس مہینے دے اندر اکٹھیا فرمایا۔ حج بھی اس مہینے اندر اور ذکر و اذکار تلبیہ بھی اس مہینے اندر اور قربانی بھی اس مہینے اندر اور ساڑیاں کچھ یاداں بھی اس مہینے دے نال وابستہ ہیں۔ مثال دے طور تے 18 ذو الحجہ نو داماد پیغمبر ہم زلف علی
سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت بھی اس 18 ذوالحجہ نو قرآن پاک دے اندر 20 ایسی آیات نے جنہ دے اندر نبی پاک دے 11 دا ذکر آیا. میں تواڈے سامنے 2 یا 3 آیتاں رکھنیاں نے جنہ دے اندر ڈائریکٹ پتہ لگتا ہے کہ اے آیت کریمہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شان اندر اتری. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سارے انہوں نے عمل کرن دی توفیق عطا فرمائے. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئی درود محبت نال پیار نال ذوق نال شوق نال پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اللہ میں محبت دا اظہار کرتا جاواں کس قدر گئے بنایا اسی مصطفیٰ مصطفیٰ جاندا یا الہ جاندا. جی آکو سبحان اللہ. کس قدر گئے بنایا اسی مصطفیٰ مصطفیٰ جاندا یا الہ جاندا. اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر یو رب نو منا جاندا. اور او دی زلفاں نو ولی لاکھے خدا ول کمر گئے پیشانی تے مقبضہ ول کمر گئے پیشانی تے مقبضہ. نات گاوا غتیبا تے بس وچ نہیں نات گاوا غتیبا تے بس وچ نہیں. او دی عظمت دا قرآن سنا جاندا کس قدر گئے بنایا اسی مصطفیٰ مصطفیٰ جاندا یا الہ جاندا. اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم فاصابہم فتحا قریبا. اللہ اللہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین البتہ تحقیق اللہ پاک راضی ہو گیا ہے مومنہ تے. اللہ سونیا تسی کنہ مومنہ تے راضی ہوئے ہو. فرمایا اذ یبایعونک تحت الشجرہ میں انہاں مومنہ تے راضی ہویا جنہاں میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کی تھی 1400 صحابہ. اللہ اللہ فرمایا جنہاں میرے نبی دے ہاتھ تے بیعت کی تھی میں انہاں مومنہ راضی ہو گیا وا. اگے اللہ پاک فرماندے نے فانزل السکینۃ علیہم میں جناب اللہ پاک نے انہاں تے سکون نازل کیتا. وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ فرماندے نے ان قریب میں رب انہاں نو فتح عطا کراں گا. حضرات ابی وقار اے آیت کریمہ دا شان نزول سن لو میری اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نو خواب آیا اللہ پاک نے میرے نبی نو خواب دے اندر وقایا ہے کہ اللہ دے نبی پاک دے یار انج کر کے بیت اللہ دا طواف پہ کر رہے نے سالتے رہن والیا اردا گرا تو آن والیا میرے پیغمبر دیا پروانیا جام دے ہونا جڑی خواب نبیاں نو آئے وہ جھوٹی نہیں ہویا کر دی بلکہ وہ اللہ پاک دی وحی دا حصہ ہویا کر دائے اللہ دے نبی نو خواب آیا کہ میں تے میرے یار اسی بیت اللہ دا طواف پہ کرنیا اللہ دے نبی فرمان دے نے آؤ میری یارو بیت اللہ دا طواف کرن چلیے اللہ دے نبی نے سفر شروع کیتا ہے دنال اللہ دے نبی دے یار بھی دے جن کا سفر کر دیا اللہ دے نبی نو خبرہ ملیا کہ مکے والیاں نو غلط فہمی ہو گئی ہے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ دے نبی دے یار اے ساڑھے دے حملہ کرنے واسطے ہم دے پہلے حتیٰ کہ اللہ دے نبی نے فرمایا منو اللہ پاک نے خواب دکھایا میں تے میرے یار بیت اللہ دا طواف کرنے واسطے جاندے پہیا اسی لڑائی دا راتہ لے کے بالکل نہیں جاندے پہے مکے والیاں نو غلط فہمی ہو گئی اللہ دے نبی نے اپنے یاروں جمع فرمایا او میرے یارو ابو بکر جان یا عمر جان جا کر کے مکے والیاں نو کہنا سی لڑائی دا رابطہ لے کر کے نہیں آئے بلکہ اسی تے اللہ پاک دے گھر دا طواف کرنا چاہنے بلکہ اسی تے زمزم پینا چاہنے بلکہ اسی تے صفا مروہ دیاں سائیاں کرنا چاہنے جناب رائے پاس ہوئی کہ سیدنا عثمان نو کلایا جائے کیوں سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اے بڑے بڑے تاجر نے اے بڑے امیر ترین انسان نے اے لولو کی حضرت عثمان دا بڑا حیاء کرتے نے اللہ اللہ میں قربان جاوا سیدنا عثمان نو کلایا گیا ہے ایج کر کے سیدنا عثمان مکے والے انو جا کر کے کہندے نے مکے والے ہو اللہ دے نبی دے یار اسی لڑائی دا رابطہ لے کر کے نہیں آئے بلکہ اسی دے بیت اللہ دا طواف کرنے واسطے آئے اگو مکے والے کہندے نے عثمان تیرے واسطے بیت اللہ دا طواف کرنے واسطے دروازے کھلے نے عثمان تیرے واسطے صفا مروہ کرنے واسطے دروازے کھلے نے رج رج کے طواف کری جا رج رج کے صفا مروہ دیاں سائیاں کر لے رج رج کے زمزم دا پانی پی لے پر اگر تو آکے کہ تیرا نبی اتھے آ جائے جو نہیں ہونا اگر تو آکے تیرا پیغمبر اتھے آ جائے جو نہیں ہونا تو رج رج کے طواف کر لے حضرت عثمان دا جواب سنیا جی میں بھی اللہ دے نبی دے نال محبت دا دعویدار تسی بھی اللہ دے نبی نال محبت کرنے والے بیٹھے ہو عثمان فرمان دے نے مکے والے ہو تسا میری محبت نو تے اللہ دے نبی دی محبت نو مذاق سمجھ رکھے آئے اوہ مکے والے ہو گل سن لو عثمان نہیں دیر تک بیت اللہ دا طواف نہیں کرے گا جب تک اللہ دے نبی نہ آ جان جب تک آمینہ دے لال نہ آ جان جب تک عبداللہ دے در یتیم نہ آ جان عثمان نے طواف نہیں کرنا اوتل جناب اللہ دے نبی نو خبرہ ملیا کہ مکے والے عثمان نو شہید کر دیتا ہے صلح حدیبیہ دے مقام تے اللہ دے نبی نے اپنی یاراں نو جمع فرمایا ہے او میرے یارو مینوں خبر ملی ہے مکے والے عثمان نو شہید کر دیتا ہے میں تانوں وعدہ دینا چاہنا وا تسی میرے نال وعدہ کرو آپا اُنی دیر تک واپس نہیں جانا جنی دیر تک عثمان دے خون دا بدلہ نہ لے لئیے اللہ دے نبی نے درخت دے تھلے بیعت دے لئیے درخت دے آج موجود کوئی نہیں پر سمیشی نام دی جگہ دے اللہ دے نبی نے اپنے صحابہ کو بیعت لئی اللہ دے نبی فرمان دے رہا میرا سجاد دے انتے 1400 صحابہ نے بیعت کی دی اللہ دے نبی فرمان دے رہا جڑا میرا دو جاتے ہیں عثمان دی طرف ہو صحابہ اگر عثمان اتھے موجود ہندہ تے بیعت کرن تو بنا نہ رہندہ اس واسطے ہے جڑا میرا کبات تے جڑا میرا دو جاتے ہے عثمان دی طرف ہو میں بیعت پیا کرنا وا عرشان تے بیعت کے اللہ پاک سارا معاملہ بندے پہلے اللہ پاک نوے معاملہ اتنا پیارا لگا اللہ دے نبی نے بیعت کی 1400 صحابہ دے آتے تے اللہ پاک نو اتنا چنگا لگا اللہ پاک نے میرے پیغمبر تے قرآن نازل کرتا فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم
علیہم فرمایا اللہ دے نبی اے جنہ لوگاں تواڈے ہاتھ تے بیعت کیتی ہے اے جنہ مومنہ تواڈے ہاتھ تے بیعت کیتی نہ تواڈی بیعت نہیں کیتی بلکہ نہ اللہ تے رسول دی بیعت کیتی ہے تے سونیا تھلے 13 گت اتے 1400 صحابہ دا ہاتھ اتے عثمان دا ہاتھ تے عثمان دے ہاتھ دے اتے میں رحمان دا ہاتھ میرے سونیا عثمان دے ہاتھ دے اتے میں عرش والے دا ہاتھ دے حضرات علی وقار پورنے عثمان کڈا قیمتی ہے میرے عثمان دی ذات کڈی قیمتی ہے حضرات علی وقار پتہ لگا میرے عثمان دا دفاع کرنا اللہ پاک دی سنت ہے میرے عثمان دا دفاع کرنا اللہ دے نبی دی سنت ہے میرے عثمان دا دفاع کرنا 1400 صحابہ دی سنت ہے میرے عثمان دا دفاع کرنا ابو بکر عمر علی دی سنت ہے میرے عثمان دا دفاع کرنا رب کائنات دی سنت ہے میرے عثمان دا دفاع کرنا محمد الرسول اللہ دی سنت ہے اور جب تک انشاءاللہ زندہ روانگے عثمان دا دفاع کرتے روانگے انشاءاللہ اللہ اللہ میں قربان جاواں رتبہ خدا ودایا عثمان باغیا دا رتبہ خدا ودایا عثمان باغیا دا رتبہ خدا ودایا عثمان باغیا دا عرش بری تے چرچا چرچا عرش بری تے چرچا سکیاں دے پیشوا دا رتبہ خدا ودایا عثمان باغیا دا اللہ سرکار جینا گوزر میں نا طواف کرزا میرے عثمان دی محبت اللہ دے نبی نال سرکار جینا گوزر میں نا طواف کرزا آقا دلال جیزا سونے دلال مرزا ویکو پیارے دے دل دے اندر اندر ویکو پیارے دے دل دے اندر کتنا قدر ہے مصطفیٰ دا رتبہ خدا ودایا عثمان باغیا دا اللہ اللہ میں قربان جاوا اللہ پاک دی پاک کلام دا تجھا مقام فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم يحزنون فرمایا الذین او لوگ ينفقون اموالهم جڑے اپنے مالا نو خرچ کر دینے اموالهم باللیل والنہار رات دے اندر تے دن دے اندر سرا وعلانیہ اعلانیہ خرچ کر دینے تے چھپ چھپا کے خرچ کر دینے فرمایا فلہم اجرہم عند ربہم انہا لوگاں واسطے اللہ پاک کل بڑا جرے ولا خوف علیہم انہا لوگاں دے خوف نہیں ہوئے گا ولا هم یحزنون تے غم دا تے بالکل تصور نہیں کیتا جا سکدا حضرات دی وقار ایت کریمہ سیدھی فٹ ہوندی میرے عثمان دی سخاوت تے اللہ اللہ تنگیاں دا دور ہے تنگیاں دا دور تے میرے نبی فرماندے نے صحابہ جنگ تبوک دی تیاری کی جائے مفسرین فرماندے نے اتنا تنگیاں دا دور آیا میرے نبی دے یاراں تے اللہ دے نبی دے یاراں تے پیراں تے پان نو چپلا کوئی نہیں تن دے کپڑے پورے موجود کوئی نہیں شہید ہو جاندے تے جناب کفن دیاں چادراں پوریاں کوئی نہیں پر صحابہ نے پھر بھی اللہ دے نبی نال بے وفائیاں نہیں کیتیاں اللہ دا میں تینجا کیا کرنا وا او ٹڈو بھکھے تے پیروں ننگے تے تن دوالے نیرا ٹڈو بھکھے تے پیروں ننگے تے تن دوالے نیرا
نال نبی دے دوڑے جاون تے کار میں جنگ زریرا اللہ اللہ میں قربان جاوا سوڑیاں سی حاضرہ سوڑیاں پیغمبرہ سی حاضرہ اللہ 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 تے نبی نے اپنی یاراں نو جمع فرمایا او میرے یارو تنگی دا دور ہے پیسے دی بڑی ضرورت ہے چندے دی بڑی ضرورت ہے جنگ بڑی وڈی ہے سیدنا عثمان کھڑے ہوئے اللہ تے نبی ایک 100 اونٹ میں عثمان دیاں گا بما سامان ٹھیک ہے عثمان تھلے بہ جاؤ اللہ تے نبی پھر صحابہ نو کہن لگیا میرے صحابہ پیسے دی بڑی ضرورت ہے تعاون کیتا جائے عثمان پھر کھڑے ہوئے اللہ تے نبی 200 اونٹ میں عثمان دیاں گا ٹھیک ہے عثمان نیچے بیٹھ جاؤ اللہ تے نبی پھر تلقین کرن لگ کے صحابہ نو اللہ اللہ میں قربان جاواں عثمان پھر کھڑے ہوئے اللہ تے نبی 300 اونٹ میں عثمان دیاں گا بما سامان اوے بڑے کاروباریوں کتے کھڑنی ہے نی دولت اوے بڑے بزنس مینوں کتے کھڑنی ہے نی دولت اے ویکھو میرے نبی دا دورہ دماد عثمان ہے اللہ پاک نے انہا مالدار انہا مال عطا کیتا ہے سارا مال میرے پیغمبر دیا قدمہ تو جناب چاور کرنا ہے عثمان اللہ اللہ میں قربان جاواں اللہ تے پیغمبر 300 اونٹ میں عثمان دیاں گا بما سامان ٹھیک ہے عثمان تھلے بہ جاؤ اللہ تے نبی فرمان دینے او میرے یارو پیسے دی بڑی ضرورت ہے عثمان کھڑے ہوئے گھر چلے جاندے نے 1000 درہم اپنی چولی چپایا اتیا کر کے اللہ تے نبی دے قدمہ چ ڈھیر کر دیندے نے اللہ تے نبی اپنی چولی لاندے نے تے نال کہندے نے ما ذرہ عثمان ما ذرہ عثمان اللہ دی قسم اگر وقت دی قید نہ ہوندی میں جملہ ہی پڑھی جاندا ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم او میرے یارو عثمان اج تو بعد کوئی نیکی بھی نہ کرے میرا عثمان پھر بھی جنتی ہے عثمان اج تو بعد کوئی نیکی بھی نہ کرے عثمان پھر بھی جنتی ہے اللہ اللہ میں قربان جاواں قال اللہ تعالی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ کو دعا ہے اللہ کریم سانو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے میرے یاران دا آڈر ہے میں موڑ نہیں سکتا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان دا چند جملے سن لو تے میں گل مکاواں اللہ اللہ میں قربان جاواں علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین اچھی آکو سبحان اللہ پوری تقریر دے اندر تو میں تنگ نہیں کیتا ہوں سجا چکے بڑو سبحان اللہ علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین پیدا ہوئے زاگرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زاگرا خوشیاں منائیاں نے اے خوشی دیاں گھڑیاں رب نے دکھائیاں نے حسین پیدا ہوئے زاگرا خوشیاں منائیاں نے اے خوشی دیاں گھڑیاں رب نے دکھائیاں نے حسین دے دیوانیاں دی لگی کوئی لینے حسین دے دیوانیاں دی لگی کوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین
حسین پیدا ہوئے زاگرا خوشیاں منائیاں نے ایک خوشی دیاں گھڑیاں رب نے دکھائیاں نے حسین دے دیوانے آنگی لگی ہوئی لینے علی دا پیارا تے فاطمہ دا چین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑ وچ نانے نال کھیڈدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑ وچ نانے نال کھیڈدا حسین وما توفیقی الا باللہ